یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ صلی اللہ علیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ سردار جو ہوں دو جگدا سردار جو ہوں دو جگدا تے تیری نوکر کل کائنات تیرے کین تے سورج مڑ پیندا تے تیرے کین تے ہوندی رات تیری حاکم صفت ثنا قرآن تیری بسناتے الحمد تلے والناس تائیں تے قرآن تیری بسناتے تے نبی پاک دے شہر دی گلیاں چو کوئی گلی ناراض نہ ہووے بھویں مہر علی بھویں غوث جلی تے کوئی ولی ناراض نہ ہوئے تے جڑی ونڈ دیئے ہر ایک نعمت نو او تلی ناراض نہ ہوئے جگ رسدا حاکم رس جاوے شالا علی ناراض نہ ہو علی دے نام تے ایک باری ہاتھ بلند کر کے بولنا سبحان اللہ یار جگ رسدا حاکم رس جاوے تے شالا علی ناراض نہ ہووے تے اساں منگتے شیخ عبدالقادر دے جڑا بندہ شیخ عبدالقادر نو جاندا ایک باری بولے سبحان اللہ یار اساں منگتے شیخ عبدالقادر دے تے جنوں قادر بخشی شانے سونا چور نو تک کے کتب کرے تے او دی نظر دا اے فیضان اے ڈبے ہوئے بیڑے تار دندا جانے فائق سارا جہان کل ولی دے کندے تے قدم دا اے ولیاں دا سلطان کل ولی دے کندے تے قدم دا تے اے ولیاں دا سلطان تے کی شان حسین دا پوچھ دے تے جنوں جان دا کل جہانے بھویں تن تو سیس جدا ہویا تے نسو چھڑیا پڑھن قرآن نانا کل نبیاں دا شاہ حاکم تے بابا ولیاں دا سلطان کیویں علم حسین دا ڈگ سکدے عباس جدا نگران کیویں علم حسین دا ڈگ سکدے تے عباس جدا نگرانے میں کلام پیش کر رہے ہیں حضور صلی اللہ علیہ وسلم دی جدو ولادت باسادت ہوئی نا جی تے اما آمنہ پاک سلام اللہ علیہ حضور نو گود دے وچ لے کے بیٹھیاں نے تے چند چودویں دا